الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. وقال النبي صلى الله عليه وسلم: صل من قطعك، وأعط من حرمك، واعف عمن ظلمك، أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ترے کلمات تے مشتمل حدیث مبارکہ، پچھلے جمعے اس تے تھوڑی جہی گل کیتی ہے۔ اج وی اسی حدیث نے عنوان تے دو چار گلاں عرض کرنا۔ تساں نے ذہن چ ہوسی کہ اوہ حدیث ایہہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نا ارشاد ہے کہ اللہ اپنی امت جیہڑی تعلیم دتی، اس وچ فرمایا کہ صل من قطعك، جیہڑا آدمی تہاڈے نال تعلقات تروڑے، اس نال وی توں اپنے تعلقات بنا کے رکھ۔ جیہڑا تہاڈے نال زیادتی کرینا پیا، اس نال وی توں اچھا سلوک کر۔ جیہڑا تہاڈے حقوق دبینا پیا، تاں وی توں اس نے حقوق ادا کر۔ جیہڑا تہاڈے نال کوئی ظلم اور زیادتی کرینا پیا، تاں اس ظلم اور زیادتی نا تہاں بدلہ گھننے نی اجازت ہوے، لیکن فرمایا اگر توں اساں وت وی معاف کر دے تاں تہاڈے واسطے بہتر ہے۔ ٹھیک ہے نا؟ آکھو سبحان اللہ۔ اللہ کیسا پاک دین ماں تے تساں عطا فرمایا۔ ہاں۔ ڈاکٹر ذاکر نائک صاحب ہن نا، انہاں اگے اک ہندو سوال کیتا، اس آکھیا جی، مسلمان آکھنے نے اسی سچے ہاں، ہندو آکھنے نے اسی سچے ہاں، عیسائی آکھنے نے اسی سچے ہاں۔ تاں اسی اگر مذہب توں ہٹ کے جس دین وچ وی انسانیت ہے، اگر اسی انسانیت اختیار کر گئے نا، تے اپنے اپنے مذہب تے اپنی اپنی پہچاناں جیہڑیاں نے باقی چھوڑ دیواں، تے جس سے سب توں زیادہ انسانیت ہے، ان چیزاں اسی اختیار کر گئے نا، چاہے عیسائیاں چوں لبھنیاں ہن، چاہے ہندوؤں چوں لبھنیاں ہن، چاہے اسلام چوں لبھنیاں ہن، تے دنیا تے امن قائم ہووے سی۔ ڈاکٹر صاحب اللہ جزائے خیر دے، تقابل ادیان اور اس عنوان تے انہاں نی بڑی محنت ہے، اور ہزاراں لوگ انہاں نے ہتھ مسلمان ہو چکے ہیں۔ انہاں بڑا خوبصورت جواب دتا۔ انہاں آکھیا، اسلام توں علاوہ کائنات وچ کوئی مذہب ایجا اوے نہیں جس کو انسانیت نی تعلیم ہووے۔ ہندوؤں کو کیہڑی انسانیت نی تعلیم ہے؟ عیسائیاں کو کیہڑی انسانیت نی تعلیم ہے؟ انسانیت نی تعلیم تے دینا ہی محمد رسول اللہ نا مذہب پیا۔ مسلمان اوہ اختیار کرے یا نہ کرے، اک الگ گل ہے، لیکن انسانیت نی اعلیٰ تعلیم اوہ اسلام توں زیادہ کور دے سکدا، اور اوہ ایہی تعلیم ہے۔ صل من قطعك، جوڑنے آلے نال تاں سارے جڑے نے، دیونے آلے نال سارے دینے نے، اچھا ابھراونے آلیاں کو جواب وچ سارے اچھا ابھرے نے۔ پتہ تاں تاں لگنا نا، اگلا گالیاں کڈھے نا پیا ہووے تے ایہہ اس نے واسطے پھل پیا کڈھے نا ہووے۔ ہاں جی، اوہ کنڈے بچھائے نا پیا ہووے تے ایہہ اساں دعائیں دینا پیا ہووے۔ اوہ ظلم کرے نا پیا ہووے اور اوہ اس نال مہربانی اور نرمی نال اور احسان نال معاملہ کرے نا پیا ہووے۔ ایہہ قرآن توں علاوہ اور اسلام توں علاوہ دنیا نا کیہڑا مذہب ہے جیہڑا ایہہ دعویٰ کر سکنا کہ ساڈے کول ان تعلیمات ہن؟ تاں کائنات نی اور انسانیت نی سب توں اعلیٰ تعلیم وی اگر آوے تاں صرف اسلام کول ہے۔ اسی عمل نہ کراں، اسی کمزور ہو سکنے آں، ساڈے اندر ہزاراں غلطیاں ہو سکنیاں، ہزاراں غلطیاں ہو سکنیاں، لیکن اسلام وچ تاں کوئی غلطی نہیں۔ اور اج تک اسلام تے غلطی کڈھ وی کوئی نہیں سکی۔ انج نہیں کہ بھئی خالی آپ صلی اللہ علیہ وسلم زبان چوں تے ایہہ گل فرما دتی، "صل من قطعك"، تے جیہڑے ویلے اپنی واری آئی تے اس تے عمل نہیں کیتا، اس دا سوال ہی پیدا نہیں ہونا۔ "صل من قطعك"، ان لفظ چھوٹے ہن، میرے نبی نا عمل اس توں وی کروڑاں درجہ اگے۔ اتنی تروڑنے آلیاں نال جوڑی کہ کائنات وچ اس دی مثال کوئی پیش نہیں کر سکدا۔ تے اسلام جتنی اساں تعلیم دینا پیا خوبصورت، اتنی تعلیم کہیں کوں وی نہیں۔ خوبصورت ترین، کتنے پاک جملے ہن، "صل من قطعك"، جیہڑا تروڑے اساں وی جوڑ، اس نال وی صلہ رحمی کر۔ بہت بڑا عمل ہے سنگیو۔ اسی تسبیحاں پڑھنے آں، نمازاں پڑھنے آں، تلاوتاں کرنے آں، لیکن ہک بول ہے جا ابھرنے آں بھئی جناب اگلیاں بالکل ساڑ بھن کے رکھ دینے آں، تے اسی خوش آں کہ میں بڑا پکا نمازی آں۔ اوہ میری نماز، میری اوہ نیکی، جس وقت مسلمان میری اذیت توں اور میری زبان توں اور میرے ہتھاں توں اور میرے کردار توں، میرے عمل توں مسلمان پریشان ہن، تے میں پہلیاں صفاں نمازاں پڑھنا پیا، انہاں نمازاں نا کے فائدہ؟ میں بڑا اللہ نے سامنے رونا پیا۔ کل پرسوں میرے کول اک بندہ آیا، دو آئے بلکہ، انہاں آکھیا، "استاد جی، پہلی صفاں چ فلانا بندہ نماز پڑھنا، تے کتنا رونا پیا ہونا، تے کتنا جناب ہن کرنا، ہن کرنا۔" تے بوہے اگے مٹی نی ٹرالی لوائی وئی، اتوں دو مڈھیاں رکھ چھوڑیاں، تے 4 مہینے ہونے پئے مٹی پئی وئی، نہ اندر پاونی نہ باہر پاونی، صرف لوگاں تکلیف دیونے واسطے گلی تے رکھ دتیاں۔ اور میں خوش ہاں کہ میں بڑا پکا نمازی ہاں، میں بڑا جناب فرمانبردار ہاں، میں بڑا نیک ہاں، میں بڑا صالح ہاں، تے لوگ میرے توں تنگ ہن۔ ایہہ اسلام نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمانے پئے، جیہڑا تہاڈے راہ تے کنڈی وی سٹ دے نا، ہن کنڈی وی اتھوں چا گھن تے اساں دعا وی دے۔ اور ایہہ معمولی عمل نہیں، انسانیت نال خیر خواہی۔ عبادتاں تے زیادہ زور نالوں بہتر ہے کہ اسی لوگاں، الخلق عیال اللہ، ایہہ ساری مخلوق اللہ پیا نا، اللہ نی عیال ہے۔ جیہڑا اس نال اچھا، اوہ اللہ نال اچھا۔ اللہ نال اوہ اچھائی پیا کرے نا، جیہڑا اللہ نی مخلوق نال اچھائی پیا کرے۔ فأحب الخلق إلى الله من أحسن إلى عياله۔ اللہ نے نزدیک سب توں محبوب اوہ ہے جیہڑا اللہ نی مخلوق واسطے اچھا۔ اسی آہنے سارا دبائی رکھو تے اپنی نماز روزہ کیتی رکھو، بڑا میں متقی ہاں۔ ایہہ کوئی تقویٰ نہیں، ایہہ اساں دھوکا۔ تے ایہہ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے متعلق آنا کہ فرمانے جس وقت میں بیت اللہ نیاں دیواراں پئے کھٹینے ہونا، تے بیت اللہ نیاں انہاں بنیاداں وچوں ماں اک پتھر ملیا جس اتے اک تحریر لکھی ہوئی ہے، اور اس تحریر لکھیا ہویا ہے، أنا الله، میں اللہ، ذو بکہ، میں بڑا قہر اور غلبے نا مالک ہاں، میں جس کول انتقام گھناں، میرا انتقام وی بہت سخت ہے، لیکن میں رحم پیدا کیتا، صلہ رحمی، اور من قطعها، من وصلها وصلته، ومن قطعها بتته، أي قطعته۔ جیہڑا ایہہ صلہ رحمی جوڑیسی، میں وی اساں جوڑیساں، جیہڑا اساں توڑیسی، اساں میں وی توڑیساں۔ اور فرمایا، اساں میں شققت له اسما من أسمائي، اس صلہ رحمی نا نام میں اپنے نائیں وچوں کڈھیا۔ میں رحیم ہاں اور رحم کرنے آلے ہاں، صلہ رحمی اپنے نائیں وچوں اس صفت نا میں ناں کڈھیا۔ تے اسی توں اندازہ لا گھنو کہ ایہہ صفت میری نزدیک کتنی عظمت آلی اور کتنی قیمت آلی۔ جیہڑا اساں جوڑیسی، اساں میں جوڑیساں، جیہڑا اساں توڑیسی، اساں میں توڑیساں۔ اور جیہڑے اللہ کہیں تروڑ دے تے وت دنیا ساری رل کے وی اساں جوڑ سکنی؟ اور حضور صلی اللہ علیہ وسلم نا اک ارشاد ہے بڑا عجیب، أعجل الخير ثوابا صلة الرحم۔ فرمایا، کوئی بندہ اپنی کہیں نیکی نا دنیا تے نقد بدلہ اگر اپنیاں اکھیاں نال تکنا چاہنا نا کہ میں نیکی کراں اور اس نیکی نا بدلہ ماں دنیا تے فوراً لبھ پوے، حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، صلہ رحمی توں ودھ کے ایجھی کوئی نیکی نہیں جس نا اللہ بدلہ دنیا تے فوراً نہ تکا دے۔ جیہڑا بندہ کہیں نال بھلائی کرے نا پیا، کہیں نال صلہ رحمی کرے نا پیا، فرمایا اس توں تیز بدلہ دیونے والی کوئی نیکی نہیں۔ لکھاں نیکیاں کر گھنو، انہاں نا بدلہ ملسی، لیکن اتنا نقد انعام، نقد بدلہ اور فوری اللہ تعالیٰ نی طرفوں مہربانی اور احسان، فرمایا ایہہ اللہ صرف صلہ رحمی وچ رکھے۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ نی اک روایت ہے، فرمایا اللہ تعالیٰ صلہ رحمی کر، اور حدیث نے ہور ٹکڑے بھی آون جنہاں وچ فرمایا کہ اللہ تعالیٰ، اللہ نے غصے اور غضب، خفیہ اور تنہائی وچ دتا ہویا صدقہ، اوہ اللہ تعالیٰ نے غضب بجھا دینا۔ اللہ جتنے بھی غصے چ ہون، خفیہ صدقہ کرنے والے توں اللہ راضی ہووے۔ ایہہ اللہ نا انعام ہے۔ اور ہک اس وچ ایہہ ٹکڑا بھی ہووے، لمبی حدیث ہے، اس وچ ہک ٹکڑا ایہہ وے کہ فرمایا جیہڑا بندہ انساناں نال صلہ رحمی کرے نا، اچھا سلوک کرے نا، اللہ یزید فی عمرہ، اللہ اس نی زندگی وچ بے پناہ برکت عطا فرمائے۔ مزے نی زندگی اس نی جیہڑا لوگاں نال اچھا سلوک۔ میں صلہ رحمی میرا مضمون نہیں، صلہ رحمی الگ مضمون ہے کہ لوگاں نال کے کرنا، انہاں نال کے معاملہ کرنا، ہن ہن چیزاں صلہ رحمی چ آنیاں۔ میرا تاں اج نے موضوع صرف ایہہ حدیث نا ٹکڑا، صل من قطعک، صلہ رحمی آلے نال صلہ رحمی نہیں، جیہڑا تون تے زیادتی کرے نا پیا، اس نال صلہ رحمی۔ ایہہ بڑا مشکل۔ میں پچھلے جمعے بھی قرآن نی اک آیت پڑھی ہے، وما یلقاہا الا الذین صبروا وما یلقاہا الا ذو حظ عظیم۔ میں بھی آکھنا پیا، صلہ رحمی تے جیہڑا تروڑے اس نال بھی جوڑو، جیہڑا تون نال بھڑے وا توں اس نال بھی راضی ہو ونج، جیہڑا توں نہیں ابھرا نا توں اساں بھی ابھرا۔ ایہہ سارے اسی نے ترجمے۔ صل من قطعک، جیہڑا رسے پیا توں اس نال توں راضی ہو ونج۔ جس طریقے نال بھی راضی ہونا ای، اساں راضی کر۔ ہاں۔ حضرت علی نے اک بیٹے ہن، محمد بن حنفیہ۔ حضرت حسن اور حضرت حسین نے بھائی ہن، والد آلے پلوں، والدہ وکھری۔ ظاہر ہے ہن چھوٹے ہن۔ حضرت حسن اور حضرت حسین عمر وچ بھی وڈے ہن اور مرتبے اور درجے چ تاں بہت وڈے ہن۔ تے انہاں نے آپس وچ کئی گلاں توں ناراضگی ہو گئی، حضرت حسن اور محمد بن حنفیہ نے۔ بھائی ہن، گھرے 100 گلاں ہو وینیاں ہن، کئی گلاں توں ناراض ہو گئے۔ تو ہن محمد بن حنفیہ نکے ہن، معافی بھی انہاں منگنی چاہینی، وڈے بھائیاں راضی بھی انہاں کرنا چاہینا۔ بس بھائی او صحابی بھی ہوے، حضور نا دوہترا بھی ہوے، درجے چ بھی وڈے ہن۔ لیکن راضی کرنے واسطے آندا حضرت حسن ہی ہم نے، لیکن انداز ایسا عجیب اختیار کیتا نے کہ سبحان اللہ، پتہ لگنا ہے واقعی علی نا پتر ہے۔ ہاں۔ حضرت حسن خط لکھا کہ بھائی جان، تساں نی تے میری کوئی ناراضگی بنی ہوئی آپس وچ، تے میرا دل کرے نا کہ میں آن کے اپنے بھائی نے پیر نپ گھناں، انہاں راضی کراں اور انہاں خوش کراں۔ لیکن میں اپنے نبی صلی اللہ علیہ وسلم نی اک حدیث سنی کہ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، دو اگر بھرا آپس وچ ناراض ہو ونجن، تے جیہڑا بھائی راضی کرنے وچ سبقت کریسی، جیہڑا ناراض بھرا ہوا پہلے راضی کریسی، تے او جنت وچ بھی پہلے ویسی۔ ایہہ تاں وے حدیث۔ ہن اگوں استدلال تکو۔ میں نہ چاہنا کہ میں اپنے بھائی جان توں پہلے جنت وچ ونجاں۔ میں آکھنا جکن تسی درجے چ وڈے ہو، شالا تسی جنت وچ بھی میرے توں پہلے ونجو۔ لہذا ماں راضی کرن آؤ۔ حضرت حسن خط پڑھیا۔ میں پچھلے جمعے بھی آکھیا کہ ان لوگ اللہ اور رسول نے ارشاد پچھے کھڑو وینے والے لوگ ہیں۔ اللہ رسول نی گل آ ونجا وا تے اپنیاں ساریاں گلاں ختم۔ حضرت حسن فوراً خط پڑھ کے اپنے چھوٹے بھائی نے گھر آئے اور انہاں آکھیا کہ میں کیوں نہ آن کے تہاں راضی کرے نا، میں چاہنا کہ میں اللہ نی جنت وچ پہلے داخل۔ تے کئی بہانے بھی راضی نامہ بنے۔ فرمایا راضی نامہ بناؤ۔ ناراضگی ختم کرو، سلام کر جو۔ کئی بندے آہنے جی اسی تاں راضی نامے واسطے تیار ہاں، لیکن او ساڈی او راضی نامہ نہیں کرن۔ ایہہ بھی شیطان نا دھوکا، ایہہ اساں شیطان پٹی پڑھائی وی، او نہیں کرنا، او کوئی پتھر نہ بنے وا جے نہیں کرنا۔ نبی کرے تاں راضی نامہ کتھوں تک حکم ہے کہ تسی اساں ونج کے سلام کرو۔ ہاں، او جواب دے، راضی ہو ونجے، بہت اچھا، نہیں ہونا تاں کم از کم تساں تو گناہ تاں ختم ہو گیا نا، قطع رحمی نا، ناراضگی نا۔ ہن جو کجھ ہووے اس نے سرے۔ تے اتنا تاں کرنے چ کوئی حرج نہیں۔ کیوں جی، کوئی راضی نامے شاضی نامے ٹرے سو؟ ہر بندے جی، ہر کہیں نہ کہیں نہ تے اسی بھڑے ہوئے ہیں، کدائیں نہ کدائیں ناراضگیاں بنیاں ہوئیاں۔ انہاں ختم کرنا۔ ایہہ بہت بڑی عبادت ہے، بہت بڑی نیکی۔ تے اللہ حضور صلی اللہ علیہ وسلم، اور میں بارہا ایہہ گل عرض کرینا رہنا کہ اسی ہن مولوی تے گل کرینے آں نا، تے بہت ساریاں ہن گلاں کرینے آں جس تے ساڈا اپنا عمل کوئی نہیں ہونا۔ اللہ اساں معاف فرمائن۔ اور عمل نہ بھی ہووے تے گل تے کرنی چاہیے، گل نہیں کرنے نال بھی اللہ تعالیٰ عمل نی توفیق دے دینے۔ لیکن العیاذ باللہ، اللہ نے نبی نے متعلق تے ایہہ تصور نہیں نہ ہو سکنا کہ حضور ایک گل آکھن تے اس تے عمل نہ ہووے۔ میں تساں اگے دسا کہ حدیث نے ٹکڑے شاید چھوٹے ہن، میڈے نبی نا عمل انہاں توں بھی 1000 گنا وڈا۔ آپ امت پچھوں حکم دتا، صل من قطعک، اور آپ عملی طور تے پہلے ان سارے کم کر کے وکھائن کہ نہیں وکھائے؟ کجھ مثالاں میں پچھلے جمعے بھی ایک دو عرض کیتیاں۔ مکے آلیاں 13 سال حضور ستایا، اور کتنا ستایا کہ آپ فرمایا سارے انبیاء توں زیادہ میں ستایا گیا۔ تے سارے نبیاں توں زیادہ ستاونے نا مطلب ایہہ ہوئے کہ آپ قلبی اور ذہنی کیفیت بہت زیادہ آپ نے اتے ایسی طاری کیتی گئی تکلیف دیونے والی، یعنی ذہنی تکلیف سارے نالوں زیادہ میں دتی۔ اور وہی ہے، کدائیں بیٹیاں، کدائیں جناب دوستاں، کدائیں کلمہ پڑھنے والیاں تکلیفاں پہنچنے پیاں، تے او ساریاں تکلیفاں میڈے نبیاں پیاں پہنچنے۔ تے جنہاں مار پونی پئی، جیہڑے اگی نے انگاریاں تے لیٹنے پئے، تے مار ایہہ جی نہیں، بس کدائیں لگے تے کہیں چنڈ مار دتی، کہیں مک مار دتا۔ مار بھی او کہ اللہ اکبر، پتا پانی ہونا، اگی نے انگاریاں تے لیٹاونا۔ تے حضرت خباب پئے آہن کہ اگی نے انگارے میڈی کنڈی نی چربی تے خون نہ بجھنے، اور اجے زخم ٹھیک نہیں ہونے کہ اساں وت اگی تے لیٹا دتا وا۔ اساں تے اسلام تکے ہی نہیں نا، اسلام کے وے، اسلام تے انہاں تکے وے۔ ہاں۔ اور انہاں پتہ ہے کہ اللہ اور اس رسول واسطے انہاں جیہڑا مل ادا کیتا ہویا نا، قیمت، او ہی قیمت ہے۔ کہیں ویلے بلال حبشی، کہیں وقت صہیب رومی، کہیں وقت عبداللہ ابن مسعود، منہ نی پوری چمڑی اتر گئی، تھلوں ہڈیاں نکل آئیاں۔ تے جنے نا بچہ کھڑو کے سورت رحمان پڑھنا پیا، تے سنگی پئے آہنے جیہڑے ویلے اتنی مار پونی پئی آئی، تے ہٹ وینا ہے نا۔ اس آکھیا رحمان ختم کیتے بغیر ہٹنے توں میں حیا نہیں۔ کہ انہاں آکھسن سورت شروع کیتی تے اساں چار لائیاں تے نس گیا۔ ہاں، اتھے جنے وڈے وڈے بہادر جیلاں چ وینے تے اسٹام لکھ کے دے آنے، ساڈا کوئی تعلق نہیں جی۔ دوبارہ اساں نہ نپے، ساڈا نہ دین نال تعلق ہے۔ ایہہ جماعتاں تاں نہ ہونیاں نا، ایہہ لکھن والے دا مطلب ایہہ ہونا بھئی او ہر شے توں اپنی ہر شے لکھ کے پئے دینا۔ کوئی ہونے جیہڑے ڈٹ وینے، اللہ وت انہاں اس طرح بھی دین۔ ان مظلوم صحابہ جنہاں مار پونی پئی تے متوجہ رہوے، ان چل کے بارگاہ نبوت چ آئے اور انہاں آن کے حضور صلی اللہ علیہ وسلم نی خدمت درخواست پیش کیتی کہ یا رسول اللہ، انہاں مکے آلیاں واسطے ہن تاں بد دعا کر دیو، ان ساڈے تے کتنا ظلم پئے کرے نے۔ ان مظلوم صحابہ جنہاں نے متعلق آپ بھی فرمانے پئے کہ انہاں نی وجہ توں میں کتنی اذیت ہونی۔ اور آپ انہاں روز تسلیاں دینے، دلاسے دینے، صبر نی تلقین کرنے، تے انہیں سنگی آن کے آکھنے کہ یا رسول اللہ، تساں نے دین پچھے اساں مار پونی پئی، تسی اپنے اللہ خالی آکھو تے سہی کہ انہاں تباہ چا کرن، برباد چا کرن۔ تاں اپنے انہاں مظلوم ترین صحابہ حضور پتہ کے جواب دتا؟ فرمایا، میں لعنت کرنے واسطے نہ بھیجا گیا، میں رحمت بنا کے بھیجا۔ کہ مطلب کہ میں بددعا نہ کراں۔ انہاں نا ظلم، انہاں نی زیادتیاں، انہاں نیاں ماراں، انہاں نیاں تکلیفاں، جو کجھ تساں تے گزرنی پئی، ماں تکلیف ہونی پئی، اور میں اس تے اللہ کول دعائیں منگنا پیا، لیکن تسی جیہڑی گل پئے آہنے ہو کہ میں انہاں واسطے بددعا کراں، فرمایا، ماں اللہ بددعا کرنے واسطے نہیں بھیجا، ماں اللہ اپنی رحمت بنا کے بھیجا۔ نہیں کیتی۔ بلال حبشی نے آکھنے تے نہیں کیتی، صہیب رومی نے آکھنے تے نہیں کیتی۔ ان ضعفائے مکہ جیہڑے 13 سال مری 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 کے انہاں نی تباہی پھر گئی، ان پئے آکھن، یا رسول اللہ بددعا کر دیو، تمی بہنے میں بددعا نہ کراں۔ اتھے اساں کوئی بندہ نکا جیہا وی ستائے تاں اسی آکھنے آں کہ دنیا نیاں طاقتاں ساڈے کول ہون آ تاں اسی ٹکڑے ٹکڑے کرا دیواں میں۔ ہاں، نکے نکے لوکاں کول اقتدار آنے تاں اپنے مخالفاں تے پرچے کروانے، نہیں کروانے؟ ابھرنے نہ او، انتقام گھنے نا۔ اج ساڈا ہتھ اڑنا جی، انہاں پھساؤ، دیو انہاں تے پرچے۔ تے اتھے ساریاں طاقتاں تے قوتاں نے باوجود ہک اشارہ، ہک ہتھ چاونا، کوئی گل اللہ رد کرنی؟ فرمایا، میں رحمت بنا کے متا ہاں، اللہ ماں لعنت بنا کے نہیں بھیجا۔ ہاں جی۔ نہیں کیتی۔ اور اے نہیں بھئی ہک دن نہیں کیتی، 13 سالاں وچ بددعا نہیں کیتی، 13 سالاں وچ بددعا نہیں کیتی، ساریاں تکلیفاں برداشت کیتی، ساریاں اذیتاں برداشت کیتی۔ فتح مکہ تے جنہاں نے قتل نا حکم دتا، اگر ان وی معافی تے آ گئے تو انہاں وی معاف کر دتا۔ پہلے حکم دتا کہ انہاں قتل کر دیونا، انہاں چھوڑنا نہیں، لیکن ان وی جیہڑے آ گئے کہ بس معاف کر دیو، تو آپ انہاں وی معاف کر دتا۔ جنہاں اتنا ستایا، سکی پھوپھی نا پتر ہے عبداللہ ابن امیہ، ابو امیہ، تو آپ نا دل نہیں معاف کرنے تے، لیکن حضرت ام سلمہ سفارش کیتی، تو آپ صلی اللہ علیہ وسلم انہاں نی سفارش قبول کر کے انہاں آکھیا، یا رسول اللہ، اوے تے وت وی تساں نا پھوپھی نا پتر، جیہڑے وے اس رحمت نے دریائے تو سارے فائدہ اٹھانے پئے تے اساں وی چاون دے۔ اساں وی معاف کر دتے۔ ابو سفیان معاف کر دتے۔ یار، ابو جہل نا بیٹا عکرمہ نی بیوی پئی آکھنی، یا رسول اللہ، میرے خاوند دا پناہ دے دیو۔ فرمایا، ونج جتھوں وی لبھنائی نپ آن، میری طرفوں اساں پناہ۔ خالی پناہ نہیں، وت نپ کے آنینی پئی۔ اور جیہڑے وے آپ اطلاع پہنچی کہ عکرمہ آنے پئے، تو صحابہ پتہ کے فرمایا؟ فرمایا، سیأتیکم عکرمۃ مؤمنا مہاجرا لا تسبوا اباہ۔ عکرمہ مومن تے مہاجر بن کے آنے پئے۔ اللہ اکبر۔ اجے کلمہ پڑھیا نہیں، ایمان اجے قبول کرنا، اور مہاجر ہوئے نہیں، ہجرت فتح مکہ تے ختم ہو گئی۔ لیکن آپ فرمایا مومن اور مہاجر بن کے عکرمہ آنا پیا۔ خیال کرے، اگے جیہڑے وے تساں نا دل کرنے ابو جہل نے متعلق کوئی گل کر چھوڑنے ہو، عکرمہ نے آونے تو بعد ابو جہل نے خلاف کوئی گل نہیں کرنی۔ لا تسبوا اباہ، اس نے ابے برا بھلا نہ آکھے۔ ابو جہل جو کجھ ہے، ہے، دوزخ وچ وی پہنچ گیا، جہنم وچ وی پہنچ گیا، لیکن اس نے بیٹے نا دل میری بارگاہ وچ کم از کم نہیں دکھنا چاہیے۔ ہاں جی، انسانیت نی تعلیم کہیں ہوری کوں ہووے؟ ابھرنے نہ او۔ ایہہ انسانیت نی تعلیم ہے نا کہ ابو جہل نے بیٹے واسطے وی اتنا اہتمام ہونا پیا، اور جیہڑے وے عکرمہ سامنے آئے تو حضور کھڑے ہو کے استقبال کیتا۔ ایہہ نہیں فرمایا کہ اس امت نے فرعون نا پتر آنا پیا، اس امت نے اتنے بڑے موذی بندے نا پتر آنا پیا۔ آپے آنا پیا، قبول کر گھنسی؟ نہیں، دو قدم اگے چل کے استقبال کیتا کہ اس دل وچ کوئی ایہہ جی گل نہ ونجے کہ میں ابو جہل نا بیٹا ہاں تے شاید اس تو میرے نال او معاملہ نہ نے کیتا جیہڑا کرنا چاہیے۔ آپ اس تو وی ودھ کے معاملہ کیتا۔ حالانکہ ابو جہل کتنا نقصان پہنچایا، کتنی اذیت پہنچائی ہوئی، کتنی تکلیف پہنچائی ہوئی، لیکن وت وی فرمایا اسے پترے نے سامنے برا بھلا۔ تے طائف نے میدان وچ صل من قطعک نا، اس تو وڈی مثال اور نمونہ کے ہو سکنا کہ طائف نے میدان وچ پتھر لگے پین، پیر لہو لہان ہن، زخمی، تے اللہ تعالیٰ نے فرشتے آسمان تو اتر کے درخواست پیش کرینے پین کہ اسی تساں نی مدد واسطے آئے ہاں، تساں دسنا کہ اساں انہاں طائف والاں نال کے کراں۔ سبحان اللہ۔ آکھو نا، صلی اللہ علیہ وسلم۔ کیا انداز ہے اور کیا نمونہ اور کیا اخلاق ہے۔ انج نہیں، کجھ دھڑاں توں بعد تے بندیاں وت وی جیہڑے ویلے تکلیف نا احساس ختم ہووے نا، تے معاف کرنا آسان ہونا، لیکن جیہڑے ویلے تازہ ظلم ہوئے وے ہووے، تازی زیادتی ہوئی وی ہووے، تے عین ظلم نے دوران اللہ نی مدد وی آ ونجے، تے فرشتے سامنے کھڑے ہو کے منت کرن کہ یا رسول اللہ، خالی حکم دیو، کرنا کے وے؟ اگ بڑھاں، ہوا چلائیاں، دوواں پہاڑاں آپس وچ ملا دیواں، انہاں نا نام و نشان مٹا دیواں، خالی اجازت دیو، کرنا کے وے؟ اور اگوں وت تکے کہ اسی پتھر مارنے والاں نال کرینے کے واں۔ اک گل فرمائی، فرمایا، کجھ وی نہیں کرنا۔ انہاں ایمان نہیں آندا، کوئی گل نہیں۔ میں امید ہے کہ اللہ انہاں دیاں پشتاں وچوں ایجھی اولاد کڈھیسی جیہڑے میرے دین نے علمبردار بن کے کھڑے ہوسن۔ ہک جملہ زبان چوں بددعا نہیں آکھیا کہ بھائی اتنا وڈا میرے تے ظلم آیا، اتنی وڈی زیادتی ہوئی، تے مدد واسطے وی کوئی بندے نہیں، مدد واسطے وی فرشتے۔ تے پیارے نے انہاں نی اولاد ایمان گھن آسی۔ سبحان اللہ۔ اولاد تاں وت ایمان گھن کے آئی ہی ہوے، اور اللہ تعالیٰ انہاں نی اولاد وچوں وت ہک ہک ایجھا کھلاریا جس پورے برصغیر اور تساں نے پاکستان، ہندوستان وچ وی اسلام نا پرچم کھڑا کیتا۔ محمد بن قاسم اسی بنو ثقیف نی اولاد وچوں ہے کہ اللہ وت ایجھا بندہ کھلاریا جس ہک پورا براعظم حضور نا کلمہ پڑھا کے حضور نے حوالے کر دتا۔ یعنی اپنے پیو دادے نے وی سارے کفارے ادا کر دتے، اور حضور نی اس گلاں نی وی میرے رب لج رکھ دتی۔ تے اولاد تاں مسلمان ہوئی ہووے، اللہ انہاں بنو ثقیف ہی وت ٹور کے اللہ نے نبی نی خدمت چ آندا کہ ان پتھر مارنے والے وی کلمہ پڑھسن۔ اللہ انہاں وی توفیق دتی، لیکن حضور انہاں واسطے بددعا۔ تے عین زیادتی نے موقع تے آپ صل من قطعک، کہ تروڑنے والے نال وی جوڑو۔ اور احد نے میدان وچ آپ زخمی، 70 صحابہ شہید ہوئے پین، اور آپ نے رخسار مبارک وچوں لہو نے فوارے پئے نکلنے، خود نیاں دو کڑیاں آپ نے چہرے وچ گھس گئیاں۔ اور آپ اپنا خون صاف پئے کرینے۔ تے کیہڑا خون؟ جس خون نے متعلق اتھوں تک آنا کہ حضرت جبریل فرمانے، احد نے میدان وچ اور طائف نے میدان وچ جیہڑے حضور نا لہو وگیا نا، تاں اللہ میں آسماناں توں بھیجیا۔ فرمایا، جبریل، ونج میرے نبی نے لہو سنبھال گھن، ایہہ ہک قطرہ وی زمین تے ڈھٹھا تاں قیامت تک سبزہ نہ اگن دیساں۔ اور ایہہ زمین قیامت تک بنجر ہو ونجنی اگر حضور نے خون نا ہک قطرہ زمین تے ڈھے پیا۔ تے آپ خون صاف پئے کرینے، سمو نہیں بھائی، سامنے والے جاگ ونجو، خون صاف کرینے پین۔ اور زبان چوں پتہ کے پئے آہنے؟ اللہم اہد قومی فانہم لا یعلمون۔ اے اللہ، جنہاں میرا لہو وہایا، انہاں تے عذاب نازل نہ کریں، انہاں توں ہدایت دے دے، اس واسطے کہ ہن میرا مقام تے درجہ جاننے جنے۔ اگر انہاں میرا مقام اور مرتبہ پتہ لگ ونجے۔ اللہم اہد قومی فانہم لا یعلمون۔ اے اللہ، انہاں میرا مرتبہ نہیں پتہ، میرا درجہ نہیں پتہ، میرا مقام نہیں پتہ۔ اگر انہاں میرا مقام پتہ لگ ونجا تے ایہہ انج نہ کرنا۔ اے اللہ، توں انہاں ہدایت دے۔ ان جیہڑے اج ماں مرینے پین، انہاں نپ کے وت میرے کول کلمہ پڑھاونے واسطے گھن آ۔ میں نہ بددعا کرینا کہ ماں لہو لہان کرنے والے اور میرے 70 صحابہ شہید کرنے والا توں تباہ و برباد کر، نہیں، انہاں دوبارہ ہدایت دے اور انہاں میرا کلمہ پڑھا۔ بندہ زخمی ہووے تے لہو لہان ہووے تے اس وقت دعائیاں ہدایت نیاں، ایہہ اوہی منگ سکنا، ما یلقاہا الا الذین صبروا وما یلقاہا الا ذو حظ عظیم۔ اللہ پہلے وڈے جگرے والے ہن دعائیں منگ سکدے۔ حضور توں وڈا تاں کوئی جگرے والا نہیں، آپ توں وڈا تاں معاف کرنے والا وی۔ بدر نے میدان وچ سہیل بن عمرو گرفتار ہو گئے۔ میں اگے وی کئی واری تساں سنا رہیا ہاں، لیکن گل ایہہ ہے جی، بڑا وڈا خطیب ہے۔ تے حضرت عمر آکھیا، یا رسول اللہ، ہور کجھ نہ انہاں کرن دینے، تے خالی اسے سامنے والے ماں دو دند تروڑن دیو، تاکہ جیہڑا خطابت کرے نا تے تقریر کرے نا، تے تے مجمع اگی لینا ساڈے خلاف، اس دے دند تروڑ دیواں، تاکہ جیہڑے وی زور لیسی تے اس دی زبان اگوں پھڑپھڑا ویسی اور تھڑ ویسی زبان، اس دی خطابت نا زور مہ تروڑن دیو۔ تے دشمن ہے اسلام نے خلاف کتھوں تک گیا۔ اور اس بدر توں بعد بھی صلح حدیبیہ نے موقع تے بھی ساریاں گلاں حضور نال ایسی کیتیاں۔ سہیل بن عمرو، بسم اللہ کٹ دیو، محمد رسول اللہ کٹ دیو، اور حضور اس نے آکھنے تے کٹ دتے۔ اور اسی نا پتر ابو جندل گرفتار ہو کے آئے تو حضور ذاتی درخواست کیتی کہ سہیل، نبوت، رسالت، اسلام، کفر چھوڑ دے، میری ذاتی درخواست ہے کہ اس پتریاں مہ دے دے۔ تے اس تے بھی نہیں منی، اس آکھیا میں تساں نی ذاتی درخواست بھی نہ منے۔ تے اس واسطے حضرت عمر پئے آہن، مہ دو دند تروڑن دیو۔ آیا عمر، حضور پتہ کے فرمایا؟ فرمایا، عمر، میرے رب مہ مثلہ کرنے توں منع کیتا۔ کہیں نے دند بھننے توں، کہیں نے نک کٹنے توں، کہیں نے کن کٹنے توں، میرے رب مہ منع کیتا۔ چھوڑ دیس، لاون دیس زور جتنا لینا۔ حضرت ابوبکر صدیق فرمانے، وت میں اپنے رب نی قدرت ویکھی کہ فتح مکہ نے موقع تے جس وقت حضور صلی اللہ علیہ وسلم نے سر مبارک نے اسی وال کٹینے پئے نا، اور وال کوئی تے متھے تے ڈھے پین، کوئی چہرے تے ڈھے پین، کوئی موڈیاں تے ڈھے پین، تے میں جس بندیاں ویکھیا کہ حضور نا محبت نال ہک ہک وال پئے چنے نا، تے او زمین تے نہیں ڈھون دینا، او ایہہ سہیل ہے۔ ہاں جی، کلمہ پڑھ گھدا فتح مکہ نے موقع تے، اور وت حجۃ الوداع تے حضور نے والاں زمین تے نہیں ونجن پئے دین کہ اج ای محبت اور ای عشق بنیا پیا، جیہڑا کل نفرت ہے۔ ای حضور نے ان اخلاق ہے کہ صل من قطعک، جنہاں تروڑیا انہاں نال بھی جوڑ، اور وت تک دنیا تے ہونا کے۔ وت انہیں دشمن سجن بن گئے اور انہیں محافظ بن کے آپ نے سجے کھبے کھڑے ہو۔ کوئی گل سمجھ آنی پئی جی؟ ہاں، اسی اپنے انتقام مٹا کے خوش ہونے ہاں۔ اللہ تے رسول پئے آہن، انتقام نال کجھ نہیں ہونا۔ معاف کرنے والا ذائقہ بھی چکھو، بدلے گھننے والے ذائقے تاں بہوں چکھے رہنا، معاف کر کے بھی تکو کہ کتنا سواد آنا۔ اس معافی وچ سواد نہ ہویا تاں اللہ روزانہ اتنا معاف کریا جتنا اساں معاف پئے کرے نا؟ اسی توں پئے کرے نا کہ انتقام وچ نہیں، معافی اور درگزر وچ، صلہ رحمی وچ، معافی وچ کمال ہے، لیکن بشرطے کہ کئیاں نصیب ہووے۔ طفیل بن عمرو دوسی نی گل میں دو چار جمعے پہلے تساں سنائی، جیہڑا اپنے قوم واسطے حضور نی منت پیا کرے نا کہ یا رسول اللہ، ہک واری بددعا کر دیو کہ میری قوم ہلاک ہو ونجے۔ حضور ہتھ چا کے دے، سارے آکھیا کہ بس، طفیل خوش ہو گیا کہ میری قوم ہن گئی۔ آپ فرمایا، اللہم اہد دوسا واہد بہم، اے اللہ، اس قبیلے ہدایت دے تے مسلمان بنا کے انہاں میرے کول گھن آ۔ ونج، اتھے بددعائی والی گل ہی کوئی نہیں۔ اس منہ چوں بددعا نہیں نکل سکدی۔ تے نکلیا تے بعد دنیا تے کوئی بچنا ہے جی؟ ابھرو نا، بچنا ہے؟ کتھے بچ سکدا؟ حضرت ابو ہریرہ نی اماں نی گل تاں سننے رہنے ہو نا کہ اللہ تعالیٰ انہاں ایمان نی کیکوں توفیق دتی۔ لیکن علماء لکھیا، ابو ہریرہ تے ماؤ واسطے دعا کراون تے نہیں آیا۔ ابو ہریرہ تے اماں روز دعوت دینا کہ اماں توں بھی کلمہ پڑھ گھن، دین قبول کر گھن، اسلام نیاں گلاں دسے نا، والدہ نہیں منینی۔ اور آخری دن جس دن کلمہ پڑھا، اس دن حضور نی توہین کیتی، آپ نے شان وچ کچھ گستاخی دے کلمات آکھے۔ ان ابو ہریرہ کوں برداشت نہ ہوئے اور سخت پریشان ہو کے بارگاہ نبوت وچ گئے اور ونج کے عرض کیتی، یا رسول اللہ، ہن تک تے میں اپنی اماں دعوت بھی دینا رہیا اور اماں نیاں گلاں بھی سننا رہیا، انہاں نیاں ناراضگیاں بھی برداشت کیتیاں، لیکن یا رسول اللہ، ہن پانی سرے توں لگ گیا۔ ہن میری اماں تساں نے بارے وچ بھی گستاخی نے کلمات آکھن لگ پئی، ہن میری برداشت توں باہر۔ ابو ہریرہ تے شکایت لاون گئے کہ یا رسول اللہ، میری اماں ہن حداں کراس کیتی وینی، دسو میں اپنی اماں نال کے کراں؟ تو حضور چا ہتھ چائے اور ہتھ چا کے فرمایا، اللہم اہد ام ابی ہریرہ، اے اللہ، ایہہ میرا ابو ہریرہ سنگی پریشان ہویا پیا اپنی اماں توں، اے اللہ، تہاڈے کول کیہڑیاں کمیاں؟ ابو ہریرہ نی ماؤ بھی ہدایت دے دے۔ ہاں جی۔ ابو ہریرہ فرماندے نیں، میں جیہڑا دل گرفتہ بیٹھے ہوں تے میں گئے کہیں ہوری چکرے چ ہوں، لیکن جیہڑے میں حضور نے منہ چوں کلمات سنے نا، تے پتہ ساں تے پتہ ہے نا کہ ایہہ زباناں چ نکلی وے کدی وی خطا نہیں ہونی۔ بھج کے گئے ہوں گھر۔ اگوں وت تساں سنیا ہویا کہ اماں نہانی پئی، غسل پئی کرینی، اور ابو ہریرہ پیا آہنی باہر ہی کھڑو۔ اور جس وقت دروازہ کھولیا تو پیا آہنی میں وی پڑھا کلمہ، میں وی تہاڈے نبی نا کلمہ پڑھنی۔ تو حضور نی دعائی تے کلمہ پڑھنے والے تو ہزاراں مل ویسن، لیکن حضور ستاونے والے واسطے حضور نی بددعا ایہہ کدائیں بھی۔ مکہ فتح ہو گیا اور مکہ نے فتح توں بعد حضور بیت اللہ نا طواف پئے کرن۔ بس میں گل ختم کرن لگا۔ آپ بیت اللہ نا طواف پئے کرن۔ ایک صحابی، بعد ایک صحابی بنے، فضالہ نہیں، فضالہ بن وہب تمیمی یا تیمی، ان کافر ہن اور حضور نے سخت دشمن۔ آپ طواف کرنے پئے، ان بھی پچھے طواف شروع ہو گئے اور انہاں آکھیا بیت اللہ وچ نہ کہیں نا دھیان ہونا، نہ کہیں نا خیال ہونا، بیت اللہ وچ کہیں نا خون وہاونا جائز تے نہیں، لیکن میں اج بیت اللہ نے طواف وچ ہی العیاذ باللہ حضور صلی اللہ علیہ وسلم نے متعلق یہ ارادہ کر کے آئے کہ اج میں طواف نے دوران حضور قتل کر دیاں، کیونکہ کہیں نا دھیان بھی نہیں ہونا تے بیت اللہ وچ کوئی کہیں قتل نہیں کرینا۔ تے میں اج حضور کوں انتقام چا گھناں تاکہ پرے ہی سارے لوگاں نی پریشانی دور ہو ونجے۔ آ گیا مطاف نے اندر اور طواف کرینا کرینا حضور نے نیڑے پہنچ گیا۔ جوں ہی آپ نے نیڑے آیا نا، تو آپ فرمایا، فضالہ تم ہی ہو؟ فضالہ تہاڈا ہی نام ہے؟ کہنے، یا رسول اللہ، جی میں ہی فضالہ۔ ہن ذرا توجہ کرے، کہنے، میں ہی فضالہ۔ آپ فرمایا، اس وقت تہاڈا دل تہاں کے پیا آکھدا؟ سبحان، سبحان۔ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم۔ اللہ بہرن کافر کے چاہنے کہ پھوکاں مار کے چراغ محمدی اسی بجھا دیساں۔ واللہ متم نورہ، جس نے موڈھیاں تے سجے کھبے اللہ آپ کھڑا ہوئے، اساں تسی کے کر سکدے؟ آپ فرمایا، فضالہ، تہاڈا دل اس وقت تہاں کے آکھنا پیا، تہاڈے دل وچ کے خیالات ہن؟ تو پیا آہنا کجھ بھی نہیں، میں تو اپنے اللہ نال جنے گلاں پیا کرینا۔ فضالہ پیا آہنا، میرے دل وچ تاں اللہ نا خیال ہے تے میں اس وقت اپنے رب نال پیا گفتگو کرینا۔ آپ مسکرائے اور زبان چوں فرمایا، استغفر اللہ۔ بیت اللہ نے سامنے بھی کوڑ پیا مرینا۔ ہاں جی، تہاڈا دل جو کجھ تہاں آکھنا پیا، میرے رب ماں دس دتا۔ جھلیا، تہاں کے پتہ توں کتھے کھڑا؟ اتھے ڈھزے تے کوڑ نہیں چلنے۔ آپ مسکرائے اور زبان چوں استغفر اللہ آکھیا اور آ کے فضالہ نے سینے اتے صرف اپنا ہتھ رکھ دتا۔ بس، انج ہتھ رکھیا نا، تے انج لگنا کہ کرنٹ لگا فضالہ۔ تے حضور ہتھ رکھنے گئے تے پیا آہنا، اشہد ان لا الہ الا اللہ۔ یا رسول اللہ، واقعی میں کہیں کمے واسطے آیا ہویا ہوں، پر قربان ونجاں، تساں توں پچھے وا زمانے تے اے جے اخلاق تے کہیں نے نہیں ہونے۔ صل من قطعک، جیڑا تہاڈے واسطے خنجر چائی وتنا، جیڑا تہاڈے واسطے زہر وچ بجھے وے نیزے چائی وتنا تے گرفتار ہووے نا، اساں بھی اگر کوئی معاف کرنے والا تو وہ آمنہ نا لال ہی ہے۔ ہاں جی، صل من قطعک۔ ذرا ایک بڑی یاد آ گئی، حضرت زین العابدین کربلا توں بعد کریں سفر اچ ہن اور جنگل اچ خیمہ لایا ہویا انہاں نے نوکراں خادماں، باقی ہن سارے باہر ہن، حضرت خیمے اچ ہن۔ ایک بندہ ہافنا تاپنا، بھجنا دوڑنا، فوراً حضرت نے حجرے چ آ وڑیا خیمے وچ، اور جکن اس نا ساہ نکلنا نا، ان اس نی کیفیت، کوئی قاتل پچھے لگے ہوئے اس یا کے ہے اس۔ اس آکھیا، حضرت، ماں اللہ واسطے پانی پیواؤ۔ حضرت پانی نا گلاس دتا، اس پانی پیتا، پانی نا ہک گلاس بھر کے ٹھڈا ساہ شاہ بھریا اس نا، تاں آہنا ہک گلاس پانی نا ہور دیوے۔ حضرت ہک ہور دتا۔ وت تریا گلاس منگیا اس، تریا دتا، پانی دے کے بٹھایا، بھئی کوئی شے کھاونی ہے، پیونی ہے، اکرام۔ جو کجھ ہے۔ تے ایہہ بندہ اگوں پیا آہنا، حضرت، ماں لگنا ایہہ وے کہ تساں ماں سنجاتا نہیں۔ تساں ماں، ایہہ سوکھا کم ہے، جیہڑا نا بیٹھے اتھے۔ ایہہ وت اوہ گل آ وینی ہے، اتھوں نہیں۔ ایہہ اتھوں والی گل بڑی دور ہے۔ تسبیح پھری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو۔ تسبیح تے منکے تے جناب تہجد تے مولوی صاحب تے حافظ صاحب تے قاری صاحب تے سارے محلے اگے لا واسطے نماز پڑھی آنا، ایہہ نماز کدے کھڑے سی؟ تسبیح پھری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو۔ علم پڑھیا پر ادب نہ سکھیا، کی لینا علماں پڑھ کے ہو۔ علم بڑا آ گیا، معلومات بڑیاں آ گئیاں، ادب جے نہیں آیا تے اس علم نا کوئی فائدہ ہووے؟ چلے کٹے پر کجھ نہ کھٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو۔ ہیں جی، بڑے چلے پئے کٹے نیں، حضرت 10 چلے کٹے وین، حضرت 15 چلے کٹے وین۔ تے جناب جو مڑ کے آنے تے کہیں نے خلاف تھانے اک درخواست ہور دے آنے۔ ہیں جی، پورے شہر اگ لائے ہوئے نیں۔ تے چلیاں تے چلے، تبلیغ والے چلے وی تے جناں والے چلے وی۔ ہاں، سلطان باہو ویسے اس چلے نی گل پئے کرنے، جیہڑیاں رات دیاں عبادتاں نے لوک چلے کٹے نیں نا، کہ عبادت نے چلے تاں کٹے نا پیا، پر شے جی کوئی نہیں کھٹے نا پیا۔ اس چلے نے جانے کے فائدہ؟ گل سنے، کروڑاں روپے نی گل کرنے پئے تے جنہاں دیاں اکھیاں نٹھینیاں پیاں نا، انہاں وی ہن ذرا اکھیاں پٹ گھنو۔ حضرت اللہ نا ولی کے پیا پہلے، جاگ بنا دودھ نہیں جمدا باہو۔ ہاں، اخلاق نبوی والی جاگ لاونی پوسی، صل من قطعک نی جاگ لاونی پوسی، اندر دھونے والی جاگ لاونی پوسی، تاں کوئی گل بنسی۔ جاگ بنا دودھ نہیں جمدے باہو، بھاویں ہوون لال کڑھ کڑھ کے ہو۔ ساری رات نہ کاڑھی رکھو تے جاگ نہ پاؤ، دودھ جمسی؟ دہی بننا؟ مکھن نکلنے؟ لسیاں بننیاں؟ تھوڑی جہی جاگ لاونی پوسی۔ فرمایا، عبادتاں تے زور لا، پر تھوڑی جہی کھٹاس وی پا نا وچ، اخلاق مٹھے کر، دودھ تاں جمسی۔ انجے کاڑھنے نال دودھ کدی وی نہیں جمنے، ان تاں ون جمنے جیہڑے وی کوئی شے نال لگے۔ اس آکھیا، حضرت، ماں سنجاتا نہ نے۔ کاں؟ کاں پیا آکھنا جی؟ حضرت زین العابدین، حضرت حسین نے بیٹے۔ انہاں نے وی جواب اگوں سنے۔ انہاں آکھیا، پیو نے قاتلاں کور نہیں سننا۔ تساں کربلا وچ جو کجھ کیتا، ہک ہک کربلائی ساڈیاں نگاہواں وچ، تے تم وی انہاں وچوں آئے ہو۔ ابے نے قاتلاں کور نہیں سننا نا۔ اس آکھیا، حضرت، سنجان کے تے وت ہی معاملہ۔ آؤ نہ کہندے نانے آکھیا، صل من قطعک وأعط من حرمک، جیہڑا محروم کرے اساں وی دے۔ واعف عمن ظلمک، جس تونے تے ظلم کیتا اس تے معافی اور درگزر کر۔ جی، تے بعد حضور نی اولادی توں بہتر حضور نے ارشاد تے کور عمل کر سکے؟ اس آکھیا، حضرت، سنجان گھدے نے تے وت میرے نال ہی رویہ، ای کیویں؟ فرمایا، جو کجھ کربلا وچ تساں کیتا، او تساں نے پیو نا کردار ہے، اور اس خیمے وچ جو کجھ میں تونے نال پیا کرنا، میرے آباء و اجداد نا کردار ہے۔ ساڈے نانے توں سنت لگی آنی، انہاں قاتلاں وی دعائیں دتیاں، انہاں دشمناں وی روٹیاں کھوائیاں، انہاں اپنے قتل کرنے والاں وی معاف کر کے 100 100 اٹھ تے ہزار ہزار بکریاں ہک لمحے وچ انہاں دے دتیاں۔ تساں کربلا وچ اپنے پیو دادے نا کردار نبھایا، اسی اس خیمے وچ اپنے پیو دادے نا کردار پئے نبھایا۔ صل من قطعک، جیہڑا تروڑے اس نال وی جوڑ کے وکھا، جیہڑا تواں محروم کرے، بھاجیاں نہ دے، توں اس نے گھر وی بھاجیاں مونج، جیہڑا تواں وگائے تے نہ پچھے، توں وی اساں پچھ، جیہڑا تواں نال زیادتی کرے، واعف عمن ظلمک، توں اساں معاف کر دے۔ تے وت میرے نبی نی تعلیم توں بہتر کہیں نی تعلیم ہوے جی؟ کوئی کوشش کراں نہیں سارے اس تے عمل نی۔ میں وی تے تسی وی۔ جتھے جتھے ناراض ہاں، کوئی راضی نامے نی ترتیب بنا کے نا، ماؤ نال ناراض ہاں، بھراؤ نال ناراض ہاں، چاچے نال ناراض ہاں، ہاں جی، کہیں سنگی نال ناراض ہاں، سلام کر گھنو۔ اس نال تساں نا قد ودھسی، عزت ودھسی۔ اللہ تعالیٰ ماں تے تساں عمل نی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔